جس رستے تو سنت دی مہک آوے، جس رستے تو سنت دی مہک آوے، اس رستے تے چلنا چاہیدا اے۔ جس رستے تو سنت دی مہک آوے، اس رستے تے چلنا چاہیدا اے۔ جیڑا سونے پیغمبر دی توہین کرے، جیڑا سونے پیغمبر دی توہین کرے، انہوں سولی تے ٹنگنا چاہیدا اے۔ سارے کہو بے شک۔ جیڑا سونے پیغمبر دی توہین کرے، انہوں سولی تے ٹنگنا چاہیدا اے۔ یارو سنت رسول دے رنگ دے وچ، یارو سنت رسول دے رنگ دے وچ، اپنا تن من رنگنا چاہیدا اے۔ پاویں رس دیئے دنیا رس جائے، پاویں رس دیئے دنیا رس جائے، کلے اللہ کولو منگنا چاہیدا اے۔ ہمارا داتا خدا اور کیا چاہیے۔ اونچی آواز سے کہیں سبحان اللہ۔ ہمارا داتا خدا اور کیا چاہیے، ہمارا داتا خدا اور کیا چاہیے، ہمارا داتا خدا اور کیا چاہیے، رہنما مصطفیٰ اور کیا چاہیے، رہنما مصطفیٰ اور کیا چاہیے، ہمارا داتا خدا اور کیا چاہیے، رہنما مصطفیٰ اور کیا چاہیے، جس کے در سے جو مانگو ملے گا وہی، جس کے در سے جو مانگو ملے گا وہی، جس کے در سے جو مانگو ملے گا وہی، جس کے در سے جو مانگو ملے گا وہی، سب کا حاجت روا اور کیا، بولے ذرا نا، سب کا حاجت روا اور کیا چاہیے، ہمارا داتا خدا اور کیا چاہیے، رہنما مصطفیٰ اور کیا چاہیے، جس کا ثانی خدا نے نہ پیدا کیا،
جس کا ثانی خدا نے نہ پیدا کیا، جس کا ثانی خدا نے نہ پیدا کیا، جس کا ثانی خدا نے نہ پیدا کیا، وہ محبوب خدا اور کیا چاہیے، وہ محبوب خدا اور کیا چاہیے، ہمارا داتا خدا اور کیا چاہیے۔ بڑی محبت والا جملہ، چاند ٹکڑے ہوا آیا چل کے شجر، نبی علیہ السلام کے معجزات، چاند ٹکڑے ہوا آیا چل کے شجر، چاند ٹکڑے ہوا آیا چل کے شجر، چاند ٹکڑے ہوا آیا چل کے شجر، اس کا چہرہ والضحیٰ اور کیا، بولے ذرا اور کیا، اس کا چہرہ والضحیٰ اور کیا چاہیے، ہمارا داتا خدا اور کیا چاہیے، رہنما مصطفیٰ اور کیا چاہیے۔ اور ربیع الاول کے مہینے کی مناسبت سے میں ایک پیغام دینا چاہتا ہوں، اپنے اسٹیج سے اپنے مسلک کا پیغام آپ تک پہنچانا چاہتا ہوں۔ کلام کی صورت میں توجہ فرمائیے، شاعر کہتا ہے، آقا دیا جن نے اپنائیاں سنتا، آقا دیا سونے دیا جن نے اپنائیاں سنتا، جنتاں چ آقا دے او نال ہوئے گا، آقا دیا سونے دیا جن نے اپنائیاں سنتا، جنتاں چ آقا تے او نال ہوئے گا، ساتھ جنوں سونے دا نصیب ہو گیا، ساتھ جنوں سونے دا نصیب ہو گیا، بڑا دا رتبہ کمال ہوئے گا، ساتھ جنوں سونے دا نصیب ہو گیا، بڑا دا رتبہ کمال ہوئے گا، آقا دیا سونے دیا جن نے اپنائیاں سنتا، جنتاں چ آقا دے او نال ہوئے گا۔ توجہ فرمانا ذرا، جنت کا ایک منظر جو ہے وہ آپ کے سامنے رکھنے لگا ہوں۔ آقا جد سواری تے سوار ہون گے، آقا جد سواری تے سوار ہون گے، نال نال مدنی دے یار ہون گے، نال نال مدنی دے یار ہون گے، ہاتھ وچ ڈاچی دی مہار
मोहार फड़ के अगे अगे चलदा बिलाल होवेगा अगे अगे चलदा बिलाल होवेगा आका दिया सोने दिया जिन्ने अपनाइया सुनता जन्नता च आका दे ओ नाल होवेगा जदों रब्बे नफसी दे पुकारे होणगे जदों रब्बे नफसी दे पुकारे होणगे ठाओ थाई कम दे पैसारे होणगे ठाओ थाई कम दे पैसारे होणगे पर रब दे प्यारे लाडले हबीब नूं पर रब दे प्यारे लाडले हबीब नूं उम्मत दा ओदों भी ख्याल होवेगा आका दिया सोने दिया जिन्ने अपनाइया सुनता जन्नता च आका दे ओ नाल होवेगा। और साडा पैगाम नोट करो रबीउल अव्वल दे महीने दे अंदर साडे मसलक दा पैगाम नोट करो सुन्नते रसूल नाल प्यार कर ले सुन्नते रसूल नाल प्यार कर ले प्यार नाल सीना ठंडा ठार कर ले सुन्नते रसूल नाल प्यार कर ले प्यार नाल सीना ठंडा ठार कर ले कौसर दा जाम तेनों मिले पीन नूं पिलान वाला आमिना दा लाल होएगा पिलान वाला आमिना दा लाल होएगा आका दिया सोने दिया जिन्ने अपनाइया सुनता जन्नता च आका दे ओ नाल होवेगा।